بابا بلھے شاہ فرماندن کہ مکے گیاں گل مکدی ناہیں، بھاویں سو سو جمعے پڑھیے۔ گنگا گیاں گل مکدی ناہیں، بھاویں سو سو گوتے کھائیے۔ تے گیاں گیاں گل مکدی ناہیں، بھاویں سو سو پنڈ پڑھائیے۔ بلھے شاہ، گل تاں ہی مکدی، جدوں مینوں دلوں مکائیے۔ بابا جی فرماندن کہ پیر میرا او دلبر جانی، جنہوں ویکھ کے چن شرماوے۔ لکھ لکھ عید تتی دی ہووے، سوہنا جھات جے کدھرے پاوے۔ ہر دم اس امید تتی نوں، او سوہنا جس راہوں لنگھ جاوے۔ ہو کے خاک دیوانیاں ذات میری، اوہدی نال جتی لگ جاوے۔ بابا جی فرماندن کہ دانے پا کے تے بچھ بچھ کر کے ظالم جال دے وچ پھسا لیندے۔ دسے فرق نہ عالماں ظالماں وچ، متھے رگڑ کے انج گھسا لیندے۔ ساری زندگی او روندے نے، چند درجناں پہلے ہسا لیندے۔ قصور مند جو نسل دے اصل ہوندے، گل صاف او دس دسا لیندے۔ بابا جی فرماندن کہ دل دریا وچ چھل ای کوئی نہیں، پر اوہدے لئی گل ای کوئی نہیں۔ اوہنے کل دا وادھا کیتا اے، ڈکشنریاں وچ کل ای کوئی نہیں۔ میں عرشاں توں کھیڈن آیا، لگدا اے تینوں ول ای کوئی نہیں۔ مندر وچ ممبر نہیں اے، مسجد وچ تے ٹل ای کوئی نہیں۔ صابر بن کے جینا اوکھا، دوجا ایتھے حل ای کوئی نہیں۔ بابا جی فرماندن کہ اساں جیہو جیہے ہاں، تسی ویکھیا ہویا اے، ساڈا کہیں توں اوہلا ای کوئی نہیں۔ لوکی ویکھدے نے یار چباریاں توں، ساڈے سر تے کھولا ای کوئی نہیں۔ تے اج کھرا کھوٹا ہر نوں دس ویندا اے، ایڈا ہوندا بھولا ای کوئی نہیں۔ بیلی کنڈ کیتی ودی ہن غربت توں، ساڈا ہور تے رولا ای کوئی نہیں۔ پیر وارث شاہ فرماندے نے کہ الف ایس گل نوں ہر کوئی جاندا اے، میلہ میلیاں دا، سجنا بیلیاں دا۔ رانجھا بھائیاں نوں چھڈ کے فقیر ہویا، ہیر چھڈیا سی پور سہیلیاں دا۔ نبی، پیر، فقیر، امام زادے، سنگ چھڈ گئے نے یاراں بیلیاں دا۔ وارث شاہ، اک دن اساں وی پردیسیاں ٹر جانا اے، کنڈا مار کے انہاں حویلیاں دا۔ بابا جی فرماندن کہ وچھڑے یار دا غم نہیں جاندا، اکھاں وچوں نم نہیں جاندا۔ لا لیا اے زور طبیباں نے وی، دل تے لگیا زخم نہیں جاندا۔ جد تک سکھ سکون نہ ہووے، کیتا کوئی کم نہیں جاندا۔ میں نہیں اپنی تھاں توں ہلنا، پیر جدوں تک جم نہیں جاندا۔ تد تک تیرا ساتھ دیواں گی، جد تک اکھڑ دم نہیں جاندا۔ اوہنے میری جان نہیں چھڈنی، وگ جدوں تک چم نہیں جاندا۔ لکھ شمیم توں سدھیاں کر لے، زلفاں دا ایہہ خم نہیں جاندا، زلفاں دا ایہہ خم نہیں جاندا۔